ہر قسم دی حمد و سلام اللہ احکم الحاکمین دے واسطے ہے جو کل کائنات دا خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، جو کل کائنات دا امیر نواز بھی ہے، غریب نواز بھی ہے، اور ساری دنیا دا گنج بخش بھی۔ انگنت لا تعداد بے شمار بے حساب درود و سلام آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال تے ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مقدس ہستی دے اوپر مختصر حمد و ثنا دے بعد حضرات محترم، اللہ رب العالمین دا عظیم احسان ہے کہ اللہ نے سانو سب نو انسان بنایا۔ اس کے بعد اللہ دا یہ بہت بڑا احسان ہے کہ اللہ نے سانو سارے نو مسلمان بنایا، اپنے آخری نبی دا امتی بنایا۔ حضرات، زندگی بڑی تیزی دے نال اپنی منزل کی طرف رواں دواں ہے، اور ساری زندگی دے اندر بہت سارے شیب و فراز آ رہے جا رہے گزر رہے، ہر قسم دے لمحات، ہر قسم دے دنیاوی کم گھراں دے اندر روز مرہ دے معاملات جڑے اسی دیکھ رہے ہیں ساڈے پیش ہو رہے نے، یہ روز آ رہے نے تے جا رہے نے۔ زندگی بڑی سپیڈ نال گزر رہی ہے۔ زندگی وہ جڑی گزر گئی ہے، اس زندگی دا سانو ایک پورا پتہ ہے کہ کس طرح گزری ہے، ایسا کس طرح گزاری ہے، کیڑے عمل کر کے گزاری ہے۔ جڑی باقی ہے وہ تے پتہ کوئی نہیں کہ کنی ہے، کنے دن ہے، کنے منٹ سیکنڈ گھنٹے ہفتے مہینے یا کنے سال باقی ہے۔ جو گزر چکی ہے اس گزری ہوئی زندگی دا، اس گزاری ہوئی زندگی دا آج فکر کر لو۔ 10 سال دی زندگی جڑی اللہ نے سانو بچپن کی عطا کی تھی، وہ ساری معافی والی زندگی ہے۔ اس تو بعد جننے سال گزرنے پہ، جننے مہینے گزرتے نے پہ، جننے ہفتے گزرتے نے پہ، جننے دن گزرتے نے پہ، ہر روز دیاں 5 نمازاں ساڈے تے فرض ہیں، اور انہاں 5 دا اساں حساب دے۔ اور جڑیاں گزر گئیاں نے نظر مار کے دیکھیے کہ کنیاں گزر گئیاں نے، کنیاں نمازاں ہی چھڑ چکے ہیں، کنیاں ہاں پڑھیاں نے، کنے ساڈے اعمال ساڈے ہو چکے نے جڑے اساں کیتے نے تے اللہ نوں راضی کیتا، اور کنے کو اللہ دی نافرمانی کیتی ہے۔ بس یہ بات اج کر اللہ قرآن وچ کہتے نے وجاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا، کہ حق آ گیا اور باطل مٹ گیا، بے شک باطل مٹنے والا ہے۔ اور اللہ نے حق کس چیز نو آکھیا؟ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنَ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ اللہ فرماتے ہیں کتاب میں تہاڈے کول شفا بنا کے، رحمت بنا کے نازل تے مومنین واسطے، تے مومنین دا کام ہے اس کتاب تو رحمت بھی حاصل کرن تے شفا بھی حاصل۔ اللہ نے اس کتاب نو، قرآن پاک نو بھیجیا کیوں؟ آج صرف یہ بات کرنی ہے کہ قرآن نازل کیوں ہویا تے قرآن اس بارے کی کیا ہے۔ قرآن نازل ہویا کیوں ہویا، قرآن آیا کیوں آیا، کیڑی بات لے کے آیا، یہ آن دی وجہ کی بنی، تے سانو اس قرآن نو سمجھنا کیوں چاہیے، اس بارے آج بات کرنی ہے۔ تے سارے بندے، سارے ساتھی توجہ دے نال میری بات سنیا جے، پاویں سو کے تے پاویں جاگ کے۔ ستے ستے بندے بھی بڑی دور پہنچ جاندے تے جاگدے تے کئی جاگدے ہوندے۔ اللہ دا قرآن کہندا، سورہ انعام شروع ہوئی، آؤ ذرا اللہ دا قرآن کہنے ہیں۔ اللہ اس قرآن کے اندر قدم قدم تے سانو سبق کی دے رہے ہیں کہ قرآن کی ہے، قرآن کیا ہے، قرآن کیوں آیا ہے، قرآن دے ہون دا مقصد کیا ہے،
قرآن دے آن دے وجہ کی بنی آؤ ذرا اللہ دا قرآن پڑھنے اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہے ہیں وَلَقَدْ جِئْنَاهُمْ بِكِتَابٍ فَصَّلْنَاهُ عَلَىٰ عِلْمٍ هُدًى وَرَحْمَةً لِقَوْمٍ يُؤْمِنُونَ اللہ فرماندے نے اے لوگوں اے دنیا جہان دے رہنے والوں اپنے آپ کو مومن تے مسلمان کہلانے والوں او لوگوں جڑے اپنے آپ کو اپنے آخری نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دے امتی کہلانے والے ہو آؤ اس قرآن مل توجہ کر لو نا اس قرآن کو پڑھ کے دیکھو ایک قرآن کیا ہے ایک قرآن کہندا کی اللہ کہندے نے اور یقیناً اساں اس انہاں دے کول ایک ایسی کتاب بھیجی ایک ایسی کتاب لے کے آئے ہیں جنوں اساں علم دی بنا تے کھول کھول کے واضح کر دیتا ہے اساں کوئی چیز چھپا کے نہیں رکھی اللہ فرماندے نے اعلی علم ہدی و رحمت لقوم یؤمنون اللہ دا قرآن کہندا میں کھول کھول کے بیان کر دیتا انہاں لوگاں دے اوپر تاکہ ہدایت واضح ہو جائے رحمت بنا کے نازل کیتا کدے تے نازل کیتا لقوم یؤمنون اس ایمان والی قوم دے اوپر انہاں لوگاں تے جڑے ایمان لے آئے نے حضرات اللہ دا قرآن واضح کر دیا اس کتاب دا مقصد کیا ہے یہ کتاب کیوں آئی اللہ فرماندے لقد وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ اے کتاب میں تواڈے واسطے آسان کر دیتی اس کتاب میں اپنا ذکر بنایا ہے کوئی ایسا ہے جے کولوں نصیحت حاصل کرے اے کولوں اپنے واسطے دنیا جہان دے کچھ دنیا گزارن واسطے اس دے وچوں اپنے طور طریقے لبن والا آؤ اللہ دا قرآن وَهَذَا كِتَابٌ أَنزَلْنَاهُ مُبَارَكٌ مُصَدِّقُ الَّذِي يَدَيْهِ وَلِتُنذِرَ أُمَّ الْقُرَى وَمَنْ حَوْلَهَا والذين يؤمنون بالآخرة يؤمنون به وهم على صلاتهم يحافظون اللہ نے قرآن دائے مقام کی کہہ رہے ہیں اللہ فرماتے نے آج جڑی میں کتاب وَهَذَا کتاب انزلناہ اے جڑی کتاب میں تواڈے تے نازل کیتی ہے جڑی کتاب قرآن پاک میں نازل کیتا نا مبارک بڑی برکتاں والی کتاب ہے بڑی رحمتاں والی کتاب ہے بڑی عظمتاں والی کتاب ہے مصدق الذی یدیہ اے او کتاب ہے جڑی تصدیق کرن والی ہے اس تو پہلا جو کچھ بھی ہویا جننے نبی آئے انہاں نبیاں دی تصدیق کرن والے جنیاں کتاباں آئیاں انہاں کتاباں دی تصدیق کرن والے اس تو پہلا جننے بھی اللہ رب العالمین دے پیغامات آئے نے پیغامات لے کے ان والے بھی آئے نے ایک کتاب سارے نو سچ کہندی ہے ایک کتاب سارے دی تصدیق کرتی ہے والذین اللہ دا قرآن کہندا لوگوں اے تے عمل کر لو اینو پڑھ لو اینو سمجھ لو اے تے عمل کر لو اینو پڑھا لو لوگاں نو سمجھا لو لوگاں نو عمل کرن والا بنا لو آؤ اللہ دے قرآن دائے مقام وَلِتُنذِرَ أُمَّ الْقُرَى وَمَنْ حَوْلَهَا اللہ فرماندے نے اس تو پہلے جڑے لوگ آئے نے تسی انہاں لوگاں نو جڑے اس کائنات دے اندر نے مرکز دے
اندر، بستیاں دے اندر، اردا گرد دے اندر، لوگ گاؤں دے اندر، باہر ڈیریاں دے اوپر بھی جڑے لوگ نے، اللہ فرماتے نے میرے سونے نبی جی انہاں لوگاں اللہ دے عذاب تو ڈراؤ نا، اللہ وال بلا کے لے آؤ۔ جڑے لوگ آخرت دے ایمان رکھ دے نے تے ڈرنا والے کون نے؟ اللہ فرماتا ڈرنا کنا لوگ ہیں، یہ ڈرنے والے کون نے؟ وَلِتُنذِرَ أُمَّ الْقُرَىٰ وَمَنْ حَوْلَهَا وَالَّذِينَ يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ، ڈر والے ہونے جڑے آخرت دے دن دے ایمان رکھن والے نے، یؤمنون بِهِ ایمان لے آئے نے اس کتاب دے اوپر، وَهُمْ عَلَىٰ صَلَاتِهِمْ يُحَافِظُونَ، اللہ کو ڈر والے ہونے جڑے اپنی نمازاں دی حفاظت کرن والے نے، جڑے نمازاں پڑھن والے نے، نمازاں نو وقت تے پڑھن والے۔ حضرات جدوں نزول وحی دے انکار دی نفی ہوئی، اللہ کی طرفوں ایک قرآن نازل آیا ہے، لوگوں نے منن تو انکار کر دیتا، اللہ رب العالمین نے اس قرآن کے اندر پچھلیاں قوماں کا تذکرہ فرمایا، اس قرآن کے اندر تورات کا ذکر کیتا، اس قرآن کے اندر زبور کا تذکرہ کیتا، اس قرآن کے اندر اللہ رب العالمین نے پچھلے آن والے تقریباً 1.25 لاکھ انبیاء کا تذکرہ کیتا۔ اللہ فرماتے جننے لوگ آئے، جننے نبی آئے، سارے حق دے نال آئے، دیگر آسمانی کتاباں آئیاں، ایک قرآن سب دی تصدیق کرنے والا، اس تو پہلا جننے لوگ آئے، اس تو پہلا جننے لوگ آئے، جننے علم آئے، بنی نوع انسان واسطے ہر قسم دے فائدے، ہر قسم دا نفع بیان کرتا تے صرف قرآن کا۔ اس قرآن نے انسانوں واسطے دنیا جہان کا نظام بیان کر دیتا۔ آؤ دیکھو میرے نبی کو اللہ نے کتنا مقام دیتا، میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا مقام اللہ رب العالمین فرماندے نے سونے نبی جی میں تانوں کل کائنات واسطے نبی بنایا۔ آؤ سورہ اعراف آئی آیت نمبر 158 پڑھ کے دیکھو، اس آیت کے اندر اللہ ذل جلال اعلان کر دینے کل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، اللہ فرماتے ہیں سونے نبی جی اعلان فرما دیو کہ اے لوگو اللہ رب العالمین نے منو تواڈے سارے عمل نبی بنا کے بھیجا ہے۔ اللہ دا قرآن کہیں گا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا، بڑا برکت والا ہے قرآن ہے، بڑی رحمتاں والا قرآن ہے، تے کلن والا کون ہے؟ بڑی برکت والا رب رحمان ہے جن نے اپنے بندے دے اوپر تبارک الذی نزل الفرقان علی عبدہ، جن نے اپنے بندے دے اوپر ایک برکتاں والی کتاب، فیصلے کرنے والی کتاب اس واسطے نازل فرمائی کہ سونیا تسی پورے جہاناں نو ڈران والے بن کے آئے ہو۔ اللہ دے قرآن کے اندر اللہ واضح فرما رہے کہ میرے نبی صلی اللہ علیہ وسلم جی انہاں لوگاں نو اعلان کر دیو تسی پوری دنیا واسطے لوگاں نو ڈران والے بن کے آئے ہو، لوگاں نو اللہ دے عذاباں تو ڈران والے۔ جناب سیدنا جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ مینوں 5 چیزاں تو سارے انبیاء تو اللہ نے عطا فرمائیاں نے۔ وہ 5 چیزاں کیڑیاں نے؟ آقا فرماندے میرے تو پہلا کسے نبی دے حصے نہیں آئیاں، کسے نبی نو اللہ نے عطا ہی نہیں کیتیاں۔ انہاں دے وچ ایک خاصیت ہے کہ اللہ رب العالمین نے پہلے جن نبی آئے ایک اپنے اپنی امت وال اپنی اپنی قوم وال خاص بن کے آئے، لیکن جدو میری باری آئی اللہ رب العالمین نے مینوں کل کائنات دا نبی بنا۔ پہلے نبی آئے، کوئی نبی آیا ایک محلے دا نبی بن کے، کوئی نبی آیا ایک شہر دا نبی بن کے، کوئی نبی آیا ایک
علاقے دا نبی بن کے، کوئی نبی آیا ایک صوبے دا نبی بن کے، کوئی نبی آیا ایک ملک دا نبی بن کے، کوئی نبی ایک علاقے دا، کوئی دوسرے علاقے دا. لیکن میں صدقے دے قربان جاؤں اللہ رب العالمین دے قرآن تو اللہ قرآن دے اندر فرماندے نے قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا. اے میرے نبی جی تسی کہہ دیو میں ایک محلے دا نبی بن کے نہیں آیا، میں ایک علاقے دا نبی بن کے نہیں آیا، میں ایک شہر دا نبی بن کے نہیں آیا، میں صرف انساناں دا نبی بن کے نہیں آیا، میں صرف حیواناں دا نبی بن کے نہیں آیا، بلکہ سونیا اعلان کر دیو نا الیکم جمیعا میں نبی بن کے آیا وا، زمیناں دا نبی بن کے آیا، آسماناں دا نبی بن کے آیا، انساناں دا نبی بن کے آیا، جناں دا نبی بن کے آیا، حیواناں دا نبی بن کے آیا، اتوں تک کہ جنگلات دے درندے پرندے چرندے ساری دنیا دیا ساریاں مخلوقاں دا نبی بن کے آیا. اللہ اکبر. حضرات میرے نبی نو اللہ نے کتنا مقام دیتا، اللہ نے قرآن کے اندر واضح کیتا سونیا تواڈے جیسا اس کائنات اندر نہ کوئی بنایا تے قیامت تک بنانا بھی، قیامت دیا دیواراں تک بنانا بھی کوئی نہیں. اللہ نے میرے نبی کو اتنا شان دے کے نازل مبعوث فرمایا، اتنا مقام دے کے دنیا دے اندر بھیجیا. آؤ اللہ دا قرآن کہندا الف لام را کتاب انزلناہ الیک لتخرج الناس من الظلمات الی النور باذن ربهم الى صراط العزیز الحمید. قرآن کہندا کی ہے، قرآن آیا کیوں ہے، قرآن دے آؤں دا مقصد کی ہے، قرآن دے آؤں دا مطلب کی ہے، ایک قرآن ساڈے واسطے سمجھنا ضروری کیوں ہے، اس قرآن نو پرکھنا ضروری کیوں ہے. اللہ فرماندے نے الف لام را کتاب انزلناہ، اے کتاب میں تواڈے واسطے اس واسطے نازل کی تھی، اے کتاب میں تواڈے واسطے اس واسطے نازل فرمائی ہے تاکہ تسی لوگاں نو لتخرج الناس من الظلمات الى النور. سونے نبی جی تاکہ تسی لوگاں نو ظلمت جو کٹ کے تے روشنی ول لے آؤ، تسی لوگاں نو ظلم دیاں دلدلاں وچوں کٹ کے، شرک دی دلدل وچوں کٹ کے، بدعات دی دلدل وچوں کٹ کے، غیر اللہ دی پوجا دی دلدل وچوں کٹ کے، اللہ دے علاوہ جنوں بھی لوگ پکار رہے نے انہاں لوگاں نو اس دلدل دے وچوں کڈ کے روشنیاں ول لے آؤ، اللہ دے قرآن ول لے آؤ، اللہ رب العالمین ول لے آؤ. تے اپنی مرضی نال نہیں، اللہ کہندے میرے نبی نے اپنی مرضی نال کوئی بات نہیں کیتی بلکہ بے اذن ربہم اللہ دی مرضی دے نال بے اذن ربہم اللہ دی مشیت دے نال، اللہ دی مرضی دے نال الی صراط العزیز الحمید. اللہ فرماندے نے اللہ دے حکم نال اللہ دے رستے وال بلاؤ، تسی اے اس رستے وال جو سارے رستیاں تے غالب ہے، اور اللہ وہ ہے جو کل کائنات تو بڑا تعریف والا ہے، عظمت والا ہے. حضرات میرے پاک پیغمبر اس کتاب نو آقا علیہ السلام دی طرف اللہ نے نازل کیوں کیتا؟ تاکہ قرآن دی تعلیمات دی روشنی دے اندر اللہ دے حکم دے نال اللہ دی مرضی دے مطابق کفر دی تاریکیاں جو کٹ کے، ظلمات دی تاریکیاں جو کٹ کے، غیر اللہ دی پوجا دی تاریکیاں جو کٹ کے دین اسلام دی روشنی وال پہنچا دیو. پیغمبر دا کم کیا ہے؟ اللہ فرماندے نے نبی آندے نے صرف اس واسطے ہدایت دا راستہ دسن واسطے، نبی آندے نے لوگاں نو گمراہی چوں کڈن واسطے. ہن جیڑا کوئی بھی اس رستے نو اختیار کردا ہے یہ صرف اللہ دی مرضی دے نال ہوندا ہے، کیونکہ اصل ہادی اللہ رب رحمان ہے. اللہ دی مرضی تو بغیر کوئی بندہ نماز نہیں پڑھ سکتا، کلمہ نہیں پڑھ سکتا. اللہ دی مرضی تو بغیر کوئی بندہ اسلام کے اندر داخل نہیں ہو سکتا. اللہ دی مرضی نہ ہوئے کفر اس دنیا دے غالب نہیں آ سکتا.
اللہ فرماندے نے میں سارے نوں ایک موقع دیتا دنیا تے جیڑا بھی انسان آیا انہوں اللہ نے زندگی عطا کر کے تے شعور عطا کیتا ہے عقل عطا کیتی ہے اپنی عقل استعمال کر تے نال اللہ نے رہنمائی واسطے قرآن نازل فرمایا تے قرآن یہ بات دسدا سانوں کہ اس قرآن نو پڑھو اینو پڑھاؤ اینو سمجھو اینو سمجھاؤ اے تے عمل کرو تے لوگاں نو عمل کرنے والا بناؤ قرآن سانو واضح کر رہا ہے عقل کے بارے بات اگے آئے گی کہ عقل ساری کنی کوئی کس عقل کو کس طرح استعمال کرنا چاہیے اللہ دا قرآن آؤ ذرا اللہ رب العالمین دا قرآن او تقولو لو انا انزل علینا الکتاب لکنا احدا منهم فقد جاءکم بینۃ من ربکم وَهُدًى وَرَحْمَةٌ فَمَنْ أَظْلَمُ مِمَّنْ كَذَّبَ بِآيَاتِ اللَّهِ وَصَدَّفَ عَنْهَا سَنَجْزِي الَّذِينَ يَصْدِفُونَ عَنْ آيَاتِنَا سُوءَ الْعَذَابِ بِمَا كَانُوا يَصْدِفُونَ اللہ فرماندے نے سونیا اعلان کر دیو ایسا کتاب نازل اس واسطے کیتی ہے ایک کتاب اساں تواڈے واسطے ہدایت بنا کے نازل کیتی ایک کتاب تواڈے واسطے روشنی بنا کے نازل کیتی فقد جاءکم بینہ من ربکم وہدی ورحمۃ اللہ دا قرآن کہندا ہے بے شک تواڈے کول جڑی کتاب ہے اللہ رب رحمان دی کتاب ہے تسی اللہ ول بلاؤ گے اللہ ول بلانا اللہ دے رستے دیاں دعوتاں دینیاں تواڈے کول ایک روشن دلیل آئی ہے تواڈے کول اللہ دی طرف ہدایت آئی ہے تواڈے کول اللہ دی طرف رحمت آئی تے پھر اے دے وچ زیادہ ظالم کون ہے فمن اظلم ممن کذب بآیات اللہ پھر اے تو بڑا ظالم کون ہے جڑا اللہ دیاں آیتاں نو جھٹلاوندا ہے جڑا اللہ دیاں آیتاں تے عمل نہیں کردا جڑا اللہ دیاں آیتاں نو سمجھدا نہیں جڑا اللہ دی آیات نو پرکھدا نہیں حضرات اللہ فرماندے نے کیڑا ہے جڑا اللہ دیاں آیتاں تے عمل نہیں کردا اللہ دیاں آیتاں نو پسے پشت ڈالن والا اللہ دیاں آیات تو کنارہ کرن والا یصدفون عن آیاتنا سوء العذاب بما كانوا یصدفون جن نے اس قرآن نو چھڑ دیتا جن نے اس قرآن تو کنارہ کر لیا جن نے اس قرآن نو سمجھیا نہیں جن نے اس قرآن نو پرکھیا نہیں اللہ فرماندے نے میں او دے واسطے دردناک عذاب تیار کر چھڈیا اللہ اکبر جڑا بندہ قرآن نو اج نہیں مندا اللہ نے قرآن اس واسطے نہیں گلیا کہ ایک ایک کرو پڑھو تے تانوں 10-10 نیکیاں ملدیاں جان گیاں تسی نیکیاں اکٹھیاں کرو ایک قرآن نیکیاں دی کتاب نہیں سمجھن دی کتاب ہے ایک کتاب نیکیاں دی کتاب نہیں پرکھن دی کتاب ہے ایک کتاب صرف بیٹیاں نو الوداع کرن دی کتاب نہیں ایک کتاب صرف قسمہ اٹھان دی کتاب نہیں اس کتاب نو صرف اس واسطے نازل نہیں کیتا گیا اینو بہترین غلاف بنا کے اونچی جگہ تے رکھ دیتا جائے سارا سال اینو پرکھیا نہ جائے اتاریا نہ جائے یہ تو مٹی تک نہ اتاری جائے یہ قرآن اللہ فرماندے نے جس بندے نے اس قرآن نو پسے پشت ڈال دیتا پرا دور رکھ دیتا اینو پڑھیا نہیں عمل نہیں کیتا ایسے بندے واسطے دردناک عذاب کیا آج اساں اس کتاب نو چھڑ دیتا اس قرآن نو چھڑ دیتا ساڈے کنے جی نے ساڈے گھراں دے پورے گھر دے جنوں کسے قید دا ترجمہ ہوندا ساڈے گھراں دے اندر کنے لوگ نے جڑے قرآن نو روز سمجھ کے پڑھدے کوئی قرآن ایسا رکھیا صرف جناب سارے گھر بہترین کتاب ہے میں بڑے اچھے مطبوعے دی لے کے آیا اچھی جلد اچھا ورق لیا کے سانبھیے بہت اچھے طریقے نال سال کدی کتاب نو اتارنا گوارا نہیں مینوں یاد آئی بات اکثر ٹائم قلت دے باعث میں چاہنا آج بہت زیادہ قرآن دی آیات پڑھیاں جان بہت افسوس دی بات کہ ایک بندے نے قاری صاحب نو گھر بلایا دعوت واسطے اگے ایک بار میں گل سنائی
گھر بلایا دعوت واسطے تے دعوت کیتی گھر صاحب دی، گھر صاحب گھر آئے نے، انہوں نے دعوت شاوت کیتی، کھلایا پلایا تے گھر صاحب چلے گئے۔ اگوں انہوں دے گھروں نا پیسے غائب ہو گئے، گھر صاحب گھر آئے بیٹھے، ڈالر پے ریال پے کول، پیسے غائب ہو گئے۔ انہوں نے قاری صاحب تے غصہ چڑھ گیا کہ قاری صاحب نے یہ کام کیا۔ قاری صاحب تے فٹافٹ مولویاں دے اتنا غصہ چڑھتا ہے نا اس امام نو، مولوی تو پتہ نہیں کھورے سمجھ دے گی، مولوی کھورے میرے خیال ہے کوئی اور مخلوق سمجھ، مولوی تے انج غصہ چڑھیا، قاری صاحب نو چاہیے کہ سانو دس دے ائی ہتھی دے دے، یہ کیڑا قسم کیتا، یہ کیڑی گل کی کار ہی پڑے نے سارے جی، وارو واری چھوٹا برا آیا بڑا آیا، وہ ود تو ود گلا کرتے ہیں، ایک اللہ چھڈو پر یار جو کچھ کر صاحب دے انہاں دے عمل ہی ہیں رہن دیو، اے جے قرآن پڑھن دے فائدے، اے جے حدیثاں پڑھن دا حاصل، وہ قاری صاحب ویکھو جاندا سار پیسے بھی چکے، سال گزریا تے سال بعد انہاں پھر دعوت چڑھی، تانوں تے کدی توفیق نہیں نہ ہوئی کہ قاری صاحب دی دعوت کرنی، سال گزریا تو پھر چل دعوت کوئی کار محفل کرتے ہیں، سال بعد انہیں پھر بلایا، دل نہیں سی کرتا گھر صاحب تمہیں بلان دے، پر میں پھر لیا کے جو بہ گئے دعوت شاوت ہو گئی تے بڑا آیا گھر صاحب تواڈے تے نا یہ امید نہیں سی سکتی، گھر صاحب حیران کی ہوا، انہیں کہا کہ تھانوں یہ امید دوجا آیا گھر صاحب تانوں جے انہی چ لوڑ سی تے مینوں دس دے میں تانوں ہتھی دے چھڑدا، کیوں تساں یہ کام کیتا؟ قاری صاحب ہور پریشان کی انہوں شک دوجا آندا قاری صاحب اے مسجد والے مولویاں دا حال نہیں، مولویاں لے نہیں جے کیتی، جڑی الفاظ زبان تے آندے گئے نا بولتے گئے، اخیر قاری صاحب آندے نے ہویا کی گل مینوں دسو، مینوں گل سمجھاؤ گل کی، قاری صاحب تسی جو اتنے آئے سو نا تواڈے ہوندے اتنے پئے سن پیسے ڈالر پئے سن تو تسی جاندے نال لے گئے، تساں اتنا نہیں آکھیا یار پیسے پئے نے، ہو سکتا تواڈوں چیک کرنے واسطے رکھے ہونا سن، قاری صاحب نے حیران پریشان، قاری صاحب دی اکھاں چوں آنسو شروع ہو گئے، قاری صاحب نے اونچی اونچی رونا شروع کر دیا، وہ اندر قاری صاحب روو نہ، جو ہو گیا چھڈو اس گل، ٹھیک ہے تسی گھر بیٹھے ہو تو ہاں تانوں کی کہنا، چلو ٹھیک ہے کوئی گل نہیں، تہاڈے کو غلطی ہو گئی، تانوں اس بات کا احساس ہو گیا تے ٹھیک ہے، قاری صاحب کو اندر پہ احساس ہو گیا تے ٹھیک، قاری صاحب روئی جا رہے ہیں تے چنگی کچھ دیر قاری صاحب دے روندے ہچکیاں بند گئیاں تے ہچکیاں بندن دے بعد جدوں انہاں نوں تھوڑا جہا سکون ہویا تے قاری صاحب کہندے نے یار میں اس واسطے تے نہیں پہ روندا کہ میں تواڈے پیسے لے گیا، تواڈے پیسے میں چک لے سن، میں تے اس واسطے رونا پیا، آ باری جو قرآن مجید پیا پڑھو نال نا باری دے وچ قرآن مجید قرآن مجید پڑھو تے قرآن مجید پڑھ کے نا انہوں نے قرآن مجید کھولیا تے پہلے صفحے دے اگے وہ سارے پیسے میں کہا روندا میں اس بات میں ہاں کہ اتنا افسوس کی بات ہے کہ سارا سال گزر گیا تو ہے قرآن نو پڑھ کے تھلنا گوارا نہیں کیتا، ایک قرآن نو پڑھ کے تھل دے تواڈے پیسے ادن دے تانوں لب جاندے، ادن دے تسی میرے تے بدگمانی کر کے بیٹھے، اے قرآن ہے جنوں اسی لیا کے کدا ہاں ویکھنا گوارا نہیں کیتا، اللہ اے بارے کی کہندے آؤ ذرا اللہ دا قرآن، اللہ فرماندے میں قرآن نازل کیوں کیتا، قرآن بھیجن دا مقصد کی ہے، وَهَذَا كِتَابٌ أَنزَلْنَاهُ مُبَارَكٌ فَاتَّبِعُوهُ وَاتَّقُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ، اللہ فرماندے اے عظیم کتاب میں نازل کی تھی اس واسطے کہ برکتاں والی کتاب بھیجن دا مقصد ہے فَاتَّبِعُوهُ، لوگوں دی پیروی کر لو، دے عمل کر لو تاکہ تسی بچ جاؤ، وَاتَّقُوا تسی بچ جاؤ، لَعَلَّكُمْ تُرْحَمُونَ تاکہ تواڈے تے رحم کیتا جائے۔ اللہ نے اشارہ فرمایا کہ اگرچہ تورات دے اندر اللہ نے تمام صفات بیان کر دیتیاں، پچھلیاں کتاباں دے اندر تمام صفات بیان کر دیتیاں، اور قرآن نازل کرن دا مقصد کیا ہے کہ قرآن کل کائنات دی تمام کتاباں تو جلیل القدر کتاب ہے، عظیم المرتب کتاب ہے، اس کتاب دے اندر
دنیاوی اخروی منافع دے اعتبار دے نال زیادہ بابرکت اس واسطے مسلمانوں واسطے کہ ایدی اتباع کر لو، ایدی مخالفت تو بچ جاؤ۔ اللہ فرماندے نے کتاب نازل کیوں کی تھی؟ کتاب انزلناہ الیک مبارک لیدبروا آیاتہ ولیتذکروا اولو الالباب۔ اللہ دا قرآن کہندا ہے ایک ایسی کتاب ہے، اللہ دی طرف ایسی کتاب آئی کہ برکتاں ہی برکتاں، رحمتاں ہی رحمتاں، تاکہ تسی اے آیتاں دے غور و فکر کر لو۔ وَلِيَتَذَكَّرُوا أُولُو الْأَلْبَابِ، اس کتاب دے آن دا مقصد سمجھ لو، اینو پڑھ لو، ایدے تے عمل کر لو، ایدے تے غور و فکر کر لو۔ پچھلیاں قوماں آئیاں، اللہ نے انہاں دے نال کیسا سلوک کیتا، انہاں اللہ دی بات نہیں منی، اللہ نے انہاں دے نال کی کیتا۔ اللہ دا قرآن کہندا وَمَا أَنزَلْنَا عَلَيْكَ الْكِتَابَ إِلَّا لِتُبَيِّنَ لَهُمُ الَّذِي اخْتَلَفُوا فِيهِ وَهُدًى وَرَحْمَةً لِقَوْمٍ يُؤْمِنُونَ۔ اللہ فرماتے کتاب نازل اس واسطے کی تھی کہ ایدی اختلاف مخالفت کو بچ جاؤ، اللہ دی مخالفت کو بچ جاؤ۔ سارے تے واضح کر دیتا کہ اے ایمان اے کتاب ہدایت بھی ہے، ایک کتاب رحمت بھی ہے، تے کدے واسطے لقوم یؤمنون، اس قوم دے، اس امت دے، اس بندے دے جڑی اللہ دے ایمان لے آئی۔ حضرات پھر اللہ نے مزید آقا علیہ السلام نو تسلیاں عطا کیتیاں۔ اللہ رب العالمین نے آقا علیہ السلام نو تسلیاں کیوں دیتیاں؟ لوگاں نے میرے پاک نبی نو تکلیفاں دیتیاں، پریشان کیتا، مکے دے اندر آقا نو طرح طرح دے دکھ دیتے گئے، میرے پاک پیغمبر علیہ السلام دے گھر دے اندر تکلیفاں پہنچائیاں گئیاں، میرے آقا دی اولاداں نو تکلیفاں دتیاں گئیاں، میرے آقا دے اہل بیت نو تکلیفاں دتیاں گئیاں، میرے پاک پیغمبر علیہ السلام دے ساتھیاں نو تکلیفاں، میرے نبی دے اوپر گندیاں اوجریاں پہ پائیاں گئیاں، میرے نبی نو نبی دے رستے دے اندر کھڈے کھوتے گئے، میرے نبی دے رستے دے اندر اللہ رب العالمین نے کیسا کیسا منظر دکھایا کہ کنڈے سٹے گئے، لوگاں نے پاک نبی دیا مخالفتاں کی دیا۔ اللہ فرماندے سو رہا پریشان نہ ہو، وہ اس واسطے میں تسی پوری دنیا دے عظیم المرتب نبی ہو، فرمایا اساں تواڈے تے قرآن اس واسطے نازل کیتا تاکہ تسی توحید تے شرک اور ہدایت تے گمراہی جیسے مسائل کھول کھول کے بیان کر دیو۔ ایک کتاب اللہ دی طرفوں ہدایت بن کے آئی، اللہ دی طرفوں رحمت بن کے آئی۔ اج جیڑا بندہ صحیح عقیدے دے نال اس کتاب نو پڑھدا ہے، اللہ فرماندے اس کتاب دے اندر میں عقیدہ بیان کر دیتا، اس کتاب دے اندر میں اسلامی آداب بیان کر دیتے، اس کتاب دے اندر اللہ فرماندے میں اخلاق بیان کر دیتا، اس کتاب دے اندر انسانی زندگی گزارن دے سارے اصول بیان کر دیتے۔ جیڑا بندہ اس کتاب نو سمجھدا پرکھدا، اللہ نے او دے واسطے رستے کھول دیتے۔ اللہ دا قرآن انا انزلنا الیک الکتاب بالحق فاعبد اللہ مخلصا لہ الدین۔ اللہ فرماندے نے اے کتاب میں نازل فرمائی، حق دے نال نازل کیتا تاکہ تسی اللہ دی عبادت انج کرو کہ تسا دین نو سمجھ لیا، دین نو خالص کر لیا۔ حضرات میرے پاک نبی نو ایک خبر دیتی گئی کہ سونیا میں ایک کتاب تواڈے تے نازل اس واسطے کیتی لوگاں نو کفر دی دلدل چوں کڈ کے روشنی ول لے آؤ، لوگاں نو شرک دی دلدل چوں کڈ کے اللہ دے رستے ول لے آؤ، اوامر و نواہی دے اندر پہل کر جاؤ۔ اللہ رب العالمین دا قرآن کہندا ہے اس کتاب نو پڑھن والیاں واسطے اللہ نے انعامات رکھے، اس کتاب نو سمجھن والیاں واسطے اللہ نے انعامات رکھے، جنہ سمجھیا نہیں انہاں دے بارے اللہ کہندے اللہ نزل احسن الحدیث کتابا متشابہا مثانی تقشعر منہ جلود الذین یخشون ربهم ثم تلین جلودهم وقلوبهم الى ذکر اللہ ذالک ھدی اللہ یہدی بہ
من يشاء ومن يضلل الله فما له من هاد۔ اللہ فرماندے نے لوگو اے کتاب ہوئے جڑا جنوں پڑھ لیندا ہے اینوں سمجھن والے تے رونگٹے کھڑے ہو جاندے نے، جڑا اینوں پڑھ لیندا ہے اینوں سمجھ لیندا ہے او دے تے طبق روشن ہو جاندے نے۔ تے اللہ ہوئے جن اس کتاب دے نال جنہ کتاب نو پڑھیا تے درجات بلند کر دتے تے جنہ کتاب دیاں مخالفتاں کیتیاں اللہ نے نستو نابود کر دتا ہے۔ جنہ قرآن نو پڑھیا انہاں نو اللہ نے مقام عطا کیتے، جنہ قرآن نو سمجھیا اللہ نے عظمت عطا کیتیاں، جنہ نے قرآن دے عمل کیتا اللہ نے بلند مقام عطا کر دیتے، جنہ نے قرآن نو سمجھیا نہیں، پرکھیا نہیں، ایدے تے عمل نہیں کیتا اللہ فرماندے میں ایسے لوگاں نو نست و نابود کر دیتا۔ آج جو قوماں دنیا دے ایسیاں نے جنہ دا اچھے انداز نال نام لین والا کوئی نہیں، اس واسطے میں کہنا چاہنا وَجَاءَ الْحَقُّ وَزَاقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا۔ أقول قولي هذا وأستغفر الله لي